کیتا ایک صحابی رسول دوجا صحابی نہیں علی کلمہ نہیں پڑھیا ایک دا نام ہے حضرت محیصہ توجہ کرنی ہے تاکہ میں گل کر جاواں ایک صحابی دا نام ہے ایک بھائی دا نام ہے حضرت سیدنا محیصہ جنہاں نے بچپن دے اندر یار دا کلمہ پڑھ لیا یار دے بن کے رہ گئے حضرات دی مقام توجہ فرمانا وجود نال تے مسجد دے اندر آ گئے آج دل نال مسجد دے اندر آویے تے گل تاں بن دیئے حضرات دی مقام روح نال مسجد دے اندر آویے تے تاں گل بن دیئے یار دی عقیدت تے پیار نال مسجد اندر آویے تے تاں گل بن دیئے اے حضرت سیدنا محیصہ بچپن دے اندر مسلمان ہو گئے نے ایک دن میرے مصطفیٰ کریم نے فرمایا اے میرے پیارے صحابی اے فلانا یہودی میرے بارے بڑیاں غلط گلا کردا ہے میرا دل لے کہ تو انہوں قتل کر کے واصل جہنم کر دے جو ہے میرے مصطفیٰ کریم نے فرمایا یہ بڑا تنگ کردا ہے بڑیاں گلاں کردا ہے ابن سنیہ یہودی دناسی ابن سنیہ حضرت دی مقام فرمایا میرے مصطفیٰ کریم نے فرمایا اے محیصہ اندر واصل جہنم اگلی گل کرا فرمایا ان واصل جہنم کر حضرت سیدنا محیصہ چلے جے والے گئے اس یہودی نو واصل جہنم کیتا واصل جہنم کر کے جلے واپس آئے نے انہ دے بڑے ویر جنہ دا نام ہے حضرت جنہ دا نام ہے حویصہ اے بعد مسلمان ہوئے جلے مسلمان نہیں ہوئے انہوں نے پتہ لگیا اس میرے ویر نے میرے یار نو قتل کر دیتا ہے میرے مصطفیٰ کریم دے صحابی نے انہوں قتل کیتا جڑا حضور دا گستاخ ہے مسلمانہ دے دلان دے ہوتے اے جڑا تکلیف دین والا ہے حضرات دی مقام بڑے ویر نو پتہ لگ گیا تے بڑا ویر کہنے لگا یہ تے میرا یار سی اسی اندے کل قرضہ لیندے سے جی میں اسی کہنے ہیں یار اسی تے انہاں نو کچھ نہیں کہنا اسی انہاں کلو قرضہ لینے ہیں اسی انہاں کلو کی کرانگے ساڑی معیشت تباہ ہو جائے گی ملک پاکستان دیوالیہ ہو جائے گا سیدنا محیصہ والی مثال پہ دیما اسا ڈرن والے نہیں اسا جھکن والے نہیں چھوٹے ویر نے یہودی نو قتل کر دیتا جڑا حضور دا گستاخ تے قتل ہونے والا یہودی بڑے ویر دا دوست جلے بڑے ویر نو پتہ لگیا حضرت سیدنا محیصہ چھوٹے سن توجہ ہے پوری توجہ کریں میں جملہ بول جاما حضرت سیدنا محیصہ چھوٹے سن تے بڑے ویر نو پتہ لگیا میرا یار قتل ہو گیا تے چھوٹے ویر نو بڑے ویر نے پھڑ لیا تے نالے ماریا نالے مار کے آندہ تین پتہ نہیں اسی اندے کو لو قرضہ لیندے سے کیوں مارے گل سمجھنا کیوں مارے تین پتہ نہیں سی قرضہ لیندے سی اندے کو لو تیری پیٹ دے اندر جڑی چربی ہے وہ اندے پیسے دی وجہ تو ہیں ہون تک اندہ پیسہ کھاندہ رہے آج تو قتل کر دیتا ہے کہ آپ نے فرمایا تینوں پتہ نہیں میرے یار دا غصہ ایک بار جملہ در چاہ کے بولے آجے تاکہ کافرانو پتہ لگ جاوے اینا منافقانو پتہ لگ جاوے آپ نے فرمایا او بھئی او میرے بیرا تینوں پتہ نہیں میرے یار دا گستاخ ہے میرے یار دا گستاخ ہے میرے یار نے آرڈر فرمایا ہے تائیں میں انہوں قتل کر دیتا اور اگلی گل بھی سنا دیں وہاں جلے دو میں ویر علیدہ کر کے گل پہ کر دینے علیدہ منے گل پہ کر دینے صحابانوں میں ندی گل دا کوئی نہیں پتہ لگتا پیا اے آپ دے دونے بھائی کی گل پہ کر دینے حضرت سیدنا محیصہ فرمان دینے ویرہ جرا صحابہ دی مجلس میں چل میں تیرے نالے گل کرنا چاہتا توجہ میں گل کرنا چاہنا وا حضرت سیدنا محیصہ فرما دینے تو تے میرے نال گل کیتی میرا یار سی تو تے میرے نال گل کیتی اسی اندے کولو قرضہ لیندے سا اسی اندے بڑے اے ساڈا بڑا محسن سی اسی اندے بڑے احسان مند سا سانو قتل کرنا نہیں سی چاہیدا تے آج جدا کلمہ پڑھیا ہے جڑا ساڈا ایتھے بھی سفارشی جڑا ساڈا قبر دے اندر بھی سفارشی جڑا میدان محشر اندر بھی سفارشی جنت دے اندر بھی جندے نور دی لاٹاں نال ساڈا سینہ روشن ہوئے گا آپ نے فرمایا تین ان دی بیلیو دا ہی پتہ نہیں میں اپنے نبی دے ہوتے اے تے کچھ بھی نہیں سارا کچھ قربان کرنا دو مان دی گل ہوئی وہ جو ہے
حضرت سیدنا محیسا نام یاد رکھے محیسا دوجے ویر دا نام کی یہ ہویسا حضرت عظیم مقام دو میں گلاں پہ کر دینے لیکن لک کے گلاں پہ کر دینے حضرت سیدنا محیسا نے فرمایا تو تے یہودی دے قتل دی گل کرنا ہے آ جا میں ذرا امت محمدیہ نو پیغام دینا چاہنا آ ذرا باہر جلے صحابہ دی مجلس دے سامنے آ گئے حضرت سیدنا محیسا فرما دینے ہن جملہ پڑھنا چاہنا جی حاضر ہو تو ایک بار ہاتھ جا کے کہو سبحان اللہ اللہ جزا دے لیکن جملہ ضائع نہ کرے آجے توجہ فرمایا جے اے میں کہندر یار مولویاں دی گلاں دے پیچھے نہ چلے آجے تے میں آکھیا مولا دی گل دے پیچھے چل رب کائنات دا قرآن پیغام دیندا بھیا ایھا النبی اتق اللہ ولا تطع الکافرین والمنافقین ان اللہ کان علیما حکیما یار سنیا جے ڈرنا ہی تے بس میرے کولو ڈردا رمی نہ کافراں دے سامنے نیواں ہونا ہے نہ منافقاں دے سامنے تو جو ہے حضرت سیدنا محیسا ویر نو جملہ میں پڑھنے لگا توجہ فرمایا دل دے تے لکھیا جے حضرت سیدنا محیسا صحابہ کرام دی مجلس دے سامنے اپنے اس ویر نو لے کے آ گئے جنہیں علی کلمہ ایک اچھی بولے جے کلمہ علی کلمہ نہیں پڑھیا صحابہ کرام دی مجلس دے سامنے لے کے آ گئے تے فرمایا میں امت محمدیہ نو پیغام دینا چاہنا ہوں کی پیغام ذرا دل کھول میں گل کرنا چاہنا حضرت سیدنا محیسا والی حضرت سیدنا محیسا اپنے بڑے ویر ہویسا نو لے کے مجلس صحابہ دے سامنے آ کے فرما دینے ویرا گلے وے میرے نبی نے فرمایا میرے گساخ نو قتل کر دے میں انہوں واصل جہنم کر دیتا ہے اگر میرا سونا نبی یہ بھی فرماوے اپنے ویر نو قتل کر دے تے میرے سامنے ویر دی بھی ویلیو کوئی نہیں میں یار دینا تو ویر نو میں قربان کر دے اینو کہندے نہیں ایمان اینو کہندے نہیں پیار اینو کہندے نہیں وفا جلے حضرت محیسا دی گل سنی بڑے ویر ہویسا نے آکھیا یار دا کلمہ پڑھ لے جس یار نے تینوں یہ جذبہ دے چھڑے آئے تینوں دس دیتا ہے بھئی یار تو بد کے اگے کوئی شے نہیں ہو بڑا ویر نکے ویر دے ہتھا ہوتے کلمہ پڑھ دا ہے اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اسی بھی اڑتے نہیں پیغام دینے حضرت سیدنا محیسا والا ہمیں کراچی والا گھنڈا ہوئے حضرت دی مقام تبا میں کوئی حکمران گھنڈا ہوئے اس یہی پیغام دے ماں گیڑا یار دا وفا ہے ایسی ہوں دے سارے تابعدار یار دا ہے تے تابعداراں وگرنہ کوئی تابعداری دا کوئی انتظار نہ رکھے بس ایک کوئی گالے سونے باویں انج آواز آوے اوڑا ایم کیوں ایم دا گنڈا مصطفیٰ کمال ان تک کے پیغام چلا جاوے انڈیا دے گساخ تے فرانس دے گساخہ تک کے پیغام چلا جاوے مسلمان دا ایک کوئی قاوائے ہے مسلمانہ دا ایک کوئی خدا ہے مسلمانہ دا ایک کوئی رسول ہے سونے باویں ہزار